گل پائے ون من کو مار تے مویا کر رو عجز نیاز گل پائے ون ایو ڈھنگ یار مناون دا ایک ہی انداز دے گل پائے ون دیکھو شرعی شمسو لوگ آکھے 5 وقت نماز دے گل پائے ون ایہو توجہ کرے سو شہر دی شہر کوئی شاہ نہیں منگدا صرف واہ واہ تے خوش تھیندے اپنے جاگن دا ثبوت دیو ایک تاڑی دکھاؤ تاکہ شہر کو پتہ لگے کہ جاگ دیو دوسا ایک زوردار تاڑی جیویں ناگ مور ایک کام تھئیے ایک کون دے نظارے تو پہلے نبی ہا ہوا پانی مٹی تے بھادا مرکب انہیں چیزیں چارے تو پہلے نبی ہا تے آدم دی کوئی جستجو بھی نہائی اے آدم دے گالے تو پہلے نبی ہا نہ ریتا نہ رسمہ عبادت ریاضت مسجد منارے تو پہلے نبی ہا نہ مندہ نہ گرجے کلیسا نہ کعبہ سبے گردوارے تو پہلے نبی ہا اے تورات انجیل زبور بھامے پرانی سپارے تو پہلے نبی ہا تے ذکریہ تے جیلے چلائے گئے انہاں تیز آرے تو پہلے نبی ہا بھیراوے نے یوسف سے جوڑے بہانے ای مکر مکارے تو پہلے نبی ہا 1.25 لاکھ نبیاں کو میں بھی منینا اے سارے پیارے تو پہلے نبی ہا ظہور حضور دہا افسوس لگ دے میلاد مہینہ ہوئے شہر اپنے درد رومن نہیں چھک دیئے گا رلے ملے مشاعرہ ہے تو اپنا پڑھو پڑھو جیو ایہو نور ظہور حضور دہا جے کو تارے وچ جبریل ڈٹھے واہ صحیح واہ جے کو خولدے چ آدم دے دھارے جنہ نندرے چ خواب خلیل ڈٹھے واہ واہ ڈٹھے مصریں سونا یوسف کو ڈٹھے مصریں سونا یوسف کو ایکو یوسف سمجھ شکیل ڈٹھے ہے شمس و شیشہ زینت دا رکھ سامنے آپ جلیل ڈٹھے مہک تے جیمیں کلی دا رشتہ ہاتھ تے جیمیں تلی دا رشتہ بت نال جیمیں ہے روح دا رشتہ نبی نال ایمیں علی دا رشتہ لیکن ملون تھی دے تند جاگ دے سوچ دل سی ہے دیکھوں راز دساں رکھی راز دے وچ دیکھوں راز دساں رکھی راز دے وچ تو ون تے راز دے گل پائے ون